کوئی جو مسکین ویسی یہ سیل جو تے کو ملی ہے اتنی تنخواہ گھن دیں میرا کام کر وہ اکسی ہڈی پیسے تھا رشوت آپ جا کوئی جگہ ہے آج کہیں ڈاکٹر کو نہیں بنی ہو پہلے جڑے وہ چمچے کھڑے ہونا وہ دن بابا میرا حصہ بس آخری بات میرے دوستو ہی نواز دے جڑی نیاز ہے جلدی جلدی لائیو لیکن ورائیت الولایتا کبالتن لمن ساد دیکھ کے فرمائنے نوکریاں دے مانا لے انہا کو نوکریاں دے سن جڑا چنگا لوٹ سکے وہ جوانو توارے جے شریفہ کو کون دے توارے جے غریبہ کو کون دے تیرا ایمان فرما کے بھائی رائیت الولایتا کبالتن لمن زاد شاید لیسن لیکن اکثر لٹر دا ماہر ہے آپ بھی کھا میں کو بھی بس اکھا تمہاری مرضی میرا اللہ چوڑا دی عزت واسطہ ہی یہ نشانیاں تھا مل دیا پہن سب توبہ کرن دی توفیق عطا فرما مالک اللہ جتنے جوان آئے بیٹھے میرا اللہ انہیں کو اچھے روزگار نصیب فرما میرا اللہ کون میرا اللہ تے کو امام مادی یہ برحق دا واسطہ یہ جڑے مومن واسطے نہ کہہ سوے نیاز بھائی بیمار رانن مالک اللہ تے کوئی جشن دا واسطہ ایک تو صحیح تیرا ذکر سنن تیرے حبیب دا ذکر سنن ان دی آن دا ذکر سنن اصحاب دا ذکر سنن تو رہے این نیکی دی وجہ تو سیت لباس نصیب فرما میرا مالکہ غزہ دے مظلوم موین دی حفاظت فرما کشمیر دے مظلوم موین دی حفاظت فرما شام دے مظلومین دی حفاظت فرما میرا اللہ جیڑے ہی تیرے رسول دا کلمہ پڑھ دے ان دی عزت ان دے بچیاں دی عزت دی خود میرے قبرہ کی مائی سلطن سارے دی بخشش واسطے اونچا نعرہ حیدری نعرہ حیدری